ایسے عبادت گزار ہم کہ ہر رات کو ایک شاہ واسطے مخصوص کر لیں کہ آج میری سجدے دی رات ہے، آج رات میری رکوع دی رات ہے، آج رات میری قیام دی رات ہے، آج رات میری قنوت دی رات ہے۔ اتنے بڑے زاہد کئی شخص نے عرض کیتا سرکار تسا اپنے آپ کو اتنی زحمت کیوں دیندے، اتنی تکلیف کیوں دیندے کہ ساری ساری رات رکوع، ساری ساری رات قیام، ساری ساری رات سجدے۔ فرمایا میرے دل دی حسرت ہے کہ اگر بشریت دے تقاضے میں کوئی ہٹ جاوے نا تو میرا دل چاہتا کہ میری پوری زندگی ایک رات ہوئے اور میں ایک سجدے چ گزار۔ اتنا بڑا عبادت گزار نماز دا پیاسا، سمجھ آ رہی ہے؟ جیڑا اتنا عبادت گزار ہے دجلے دے کنارے آ کھڑے، غلام کو آکے نے مسلح بچھا میں کھڑ بھی کے دریا دی، یا کھڑ بھی کے لہے کے کھڑ مان لہے کے تلے وضو کرے کہ تو بارو مسلح بچھا میں نماز پڑھ کے جو قضا نہ اے اپنا مسلح بچھا من لگے غلام ایمیں ٹبے دے پھرالوں دوروں تبل جنگ دے جی میں ہوندن کافلے جڑا جنگ تے ٹر دے ہن کا لشکر تبل بج دے ہونے ہن اطلاع سمجھو او آواز پئی ہے غلام قاد نے میرے گھوڑے تے چڑھ بے پتہ کر ہے کیڑا ہے کہندا لشکر میں دا پے تے کون ہے میں تے وضو کر کے تے آدا کر مسلمان اے گئے تلے لہ گئے اے وضو کیتا انہوں نے بڑے تسلے نال جڑے ویلے آئے تو غلام نے آ کے اطلاع دیتی جو شہنشاہ نجف سفین تے تشریف کیتی ویندے، سفین تے تشریف کیتی ویندے میرے قصیدے دا عنوان سچے سچے جہاد تے انہوں نے انہوں پر تورا غلامہ کیا ہے سی مسلح تے ان نماز اے سارا انتظام او غلام کو کیا جواب ہے او دن تم بول مسلح تجلے وچ تم بول مسلح تجلے وچ تم بول مسلح تجلے Yeah.
سے تو تو نمازا دا بڑا تسا پیاسا تے مصلے دے اج مڑے دشمن تھائے کھڑے ہو ہاں اے کیا چکر ہے وہ تے وہ تے جتھے نظر نہ آوے پاک سکیو جتھے نظر نہ آوے پاک سکیو
تے فتوی لینے او ایسے کرنے ہوندے منہ تے لتر مارے او ہن دا تکڑا اے نی عبادت اے مسلے وچھا مسلے وچھا میں تے تھک پیا سہی تے اج میں کو ملوم جے تساں موڑی فارغ نماز تو بس مستقل تری جامہ چھڑائی وے او ادل